زکریا بھی پاک ہے، مولا علی بھی پاک ہے، مولا حسن بھی پاک ہے، مولا حسین بھی پاک ہے، حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ عالمہ قاریہ معلمہ محدثہ مفسرہ عتیقہ حضرت سیدہ فاطمہ الزہرا بھی میرے نبی کریم سرکار کی جوان سارے پاک سبحان اللہ نبی دے ماں پیو دی گل آوے تے وہ بھی پاک حضور دی ازواج دی ساڈیاں ماواں دی گل آوے تے وہ بھی پاک اور سرکار دیاں دیاں سرکار دی اولاد دی گل آوے تے وہ بھی پاک وہ بھی پاک ہے عزیزان گرامی اپنے مقدرات ناز کریا کرو جدو حضور دی آل دی گل آوے تے سنی تاہی سیر چکا لیندے الحمدللہ حضور دے ماپیاں دی گل آوے اسی تاہی سیر چکا لیندے عزیزان گرامی حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ دی جدو ولادت ہونے لگی حضرت خدیجہ الکبریٰ نے پیغام کلیا مکہ دیاں بیبیاں فرمایا میرے تے اوکھا ویلا ہے کہ جدو بچے بھی پیدائش ہوئے نا بی کول بیبیاں دا ہونا ضروری ہوتا ہے تے فرمایا میرے کول اوکھا ویلا ہے تے تسی آجو وہ نانا انکار کی تھی انہاں کہا تو مکہ دی سرداری نو چھاڑ کے مکہ دی بادشاہت نو چھاڑ کے تے سرکار دی بوے تے آگئی ہیں اسی تیرے کول کو نہیں آنا سرداری چھاڑ کے تے فقیری مال لے تے اسی کو نہ ہونا عزیزان گرامی جدو اینی گل سنی نا حضرت خدیجہ الکبریٰ نے فرمایا چلیو تسی مکہ دے مال لے ویندیاں جے تے میں محمد دے جمال لے ویندیاں میں نبی دے جمال اونا انکار کر چلے عزیزان من گاہ قدر مشاہدہ پہ کر دیئے اللہ نے فرمایا جبریل مولا یکم ہوئے فرمایا جنت دیا بیبیاں نہیں ہو دیئے پکے دیا عورتہ نہیں ہو دیا نایا جات جنت دیا عورتہ نوادر دے عزیزان من ذرا توجہ فرمایا جے جدو حضرت
چومن تو بعد میرے نبی نے بیٹی دا متھا سنگیا سر سنگیا بی بی خدیجہ نے عرض کی تھی لجپالا پیار دا انداز وکھرا ہے چمنا تے سمجھ چمدا ہے سمنا سمجھ نہیں آندا میرے نبی نے فرمایا خدیجہ اے میری بیٹی زہرا ہے زہرا جنت دی کلی نو کہندے نے جنت دی کلی نو کہندے نے جدوں میں ایندا سر سنگنا وا مینوں جنت دے پھلاں دی خوشبو آ جاندی جنت دے پھلاں دی خوشبو آ جاندی کلی کہندے پھل زہرا کلی فرمایا تینوں پتہ ہے کون ہے حضور نے فرمایا پتہ ہی کون ہے حضور میری چوتھی پیر عزیزاں نے میرے نبی نے فرمایا خدیجہ اے تیری بیٹی فقیراں دی تاجدار جنت دی سردار اے جنت دی سردار بن کے آئی ہے اے تیری بیٹی جنت دی عورتوں دی سردار بن کے آئی ہے عزیزاں نے ذرا توجہ فرمایا جے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ میری بچپن گزرتا گیا ویلا لگتا گیا میرے نبی کریم دے دیوانے جدو بیٹی میرے نبی دے کول آنی میرے نبی نے کھڑے ہو جانا حضور نے کھڑے ہو جانا حضور دے کول فاطمہ پاک نے آنا تے نبی کھلو جانا حضور یار نبی دا کھلونا ایویں ہائے عزیزانی گرامی حضور دا کھڑا ہونا جدو معراج تے گئے نا میرے نبی تے سارے نبی اڈیک دے سن کدو آوے گا تے مسلح تے چڑھ سے او نبی کھلو گیا وہ نبی کھلو گیا اور جتھے نبی کھلو جاوے پیچھے گال کیڑی رہ جاندی ہے پیچھا کوئی گال رہ جاندی عزیزانی گرامی میرا نبی کھلو گیا میرے نبی اور مزیداری دی گل عزیزان من جدو بھی میرے نبی دی بارگاہ دی اندر ابو بکر آئے فدا قومی بابی یا رسول اللہ عمر آئے فدا قومی بابی یا رسول اللہ مولا عثمان آئے فدا قومی بابی یا رسول اللہ میرے علی آئے فدا قومی بابی یا رسول اللہ بلال حبشی آئے رسول اللہ سلمان فارسی آئے نے ابو ہریرہ آئے نے سہیب رومی آئے نے عبد الرحمن بن عوف آئے نے حضرت حنظلہ آئے نے جیڑا بھی صحابی میرے نبی دے کول آیا عرض کیتی سونیا میرے ماپے تے تھو قربان ہو جاواں فدا قومی بابی یا رسول اللہ جدو میرے نبی فاطمہ دے کول جاندے میرے نبی فرماندے میں محبت سارے جگ دے ماپے قربان نے لیکن فاطمہ فدا قومی بابی یا فاطمہ اے فاطمہ تیرے تو میں محمد دے ماپے قربان توجہ ہر بندہ آکھے یا رسول اللہ میرے ماپے تو اتھو قربان ہو جان تو حضور فرمان فاطمہ میرے تے اتھو قربان ہو جان فدا قومی بابی یا فاطمہ
عزیزان گرامی میرے نبی کریم سرکار دے دیوانے حضور آئے تشریف لے حضور نے فرمایا فاطمہ اللہ نے تینوں جنت دیاں عورتاں دا سردار بنا چھڑے اس گل تے راضی اس گل تے راضی تو جنت دیاں عورتاں دی سردار بن گئی گل تے راضی عزیزان گرامی بی بی پاک خاموش ہو گئی خاموش ہو اور ایک خاموشی ہاں دی علامت سی انہوں استفہام انکاری کیا جاتا ہے خاموش ہاں میں راضی عزیزان گرامی جنہوں نبی راضی کرے انہوں فاطمہ کہنے انہوں جنہوں نبی راضی کرے یعنی کہہ لو نبی جی دی رضا چاون عزیزان حضرت آدم علیہ السلام آپ روندے رہے گریہ جاری کردے رہے مولا راضی آجا حضرت یونس علیہ السلام مچھی دے پیٹ مولا راضی ہو جا عزیزان حضرت ابراہیم اللہ دا نبی نار نمرود چھڑی کا مولا ہو حضرت یوسف علیہ السلام دے بولتے تماچے بجے علی کی ربا ہونے راضی ہے حضرت زکریا دے دو ٹوٹے ہو گئے علی کی ربا ہونے راضی ہے اللہ دا نبی حضرت ایوب علیہ السلام آپ نے جسم دے اندر کیڑیاں نے پناہ لئی علی کی ربا ہونے راضی ہے نبی نماز پہ پڑھتے نے دلچ خیال آیا قبلہ بدل جائے رب نے فرمایا سونے پڑھتا اللہ نے نماز قبلہ بدل چھڑیا رب نے فرمایا محبوبہ راضی ہے تیرے آنکھیں میں چھنتے دو ٹوٹے پیتے نے راضی